سارے جگ تو حلیمہ غریبنی سی، سارے جگ تو حلیمہ غریبنی سی، کملی والے نو لے کے امیر ہو گئی، رب فضل کتاب او دے پاگ جاگے سارے جگ دیاں دائیاں دی پیر ہو گئی۔ ہاتھوں چوکے بولو سبحان اللہ۔ سجے کھبے بھکو جڑا ہاتھ نہیں چوکدا انہوں کراؤ سہارا تے اچھا جا ہاتھ چوکے بولو سبحان اللہ۔ لو میں دعا کرنا یا اللہ جڑا دو میں ہاتھ چوکے سندہ زور لا کے سبحان اللہ بولے مدینہ چلا جاوے، تو جڑا ایس تو نیوچی واد نہ بولے اپنی امی دن آل عمرہ کرنا چلا جاوے، تو جڑا ایس تو نیوچی واد نہ بولے او سٹیج تو لائے کہ آخر بندیاں تاکہ جڑا ایس تو نیوچی واد نہ بولے اپنے مرشد دن آل عمرہ کرنا چلا جاوے۔ تو یا اللہ جڑا ایس تو نیوچی واد نہ بولے تو کون کہنا فیکون ہو جانے، جڑا ایس تو نیوچی واد نہ ہاتھ چوکے بولے اج رات نو آکھا لگا کملی والے آقا دا دیدار نصیب ہو جائے۔ میرے پانی زوکے تو کو رکھی گا تے سنے گا قرآن۔ اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم، اللہ کریم نے ارشاد فرمایا قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ اللہ نے فرمایا میری طرف ایک دلیل آ گئی جائی، میری طرف ایک دلیل آ گئی، عرض کی دیا اللہ دعویٰ پھیلے ہوں دائی، دلیل بعد چھوں دی آئی، تو سا فرمایا دلیل آ گئی، ایدہ کوئی دعویٰ بھی ہے وے، فرمایا دلیل دعویٰ بھی موجود ہے، ساڑی دلیل بھی موجود ہے، یا اللہ او کی دعویٰ ہے، فرمایا لا الہ الا اللہ، میرے تو علاوہ کوئی عبادت لائق نہیں، نالی فرمایا لیسا کا مثلی ہی شئی، میرے برگا دوسرا کوئی نہیں، یا اللہ جو تیرے برگا کوئی نہیں، اسا تینو بیکھیا کوئی نہیں، کد سامنے آ تینو بیک دسیے تیرے برگا کوئی نہیں، فرمایا لا تدرکہ الابصار، دنیا دی اکھ نہیں بیک سکتی، یا اللہ پھر کی میں پتہ چلے گا، کیونکہ آج لوگاں نے بوتاں دی عبادت شروع کر لئی ہے، آج لوگاں نے اپنے ورگے انساناں دی پوجا شروع کر لئی ہے، آج لوگاں نے ستاریاں دی پوجا شروع کر لئی ہے، آج لوگاں نے چن دی پوجا شروع کر لئی ہے، یا اللہ کی میں پتہ چلے گا تیرے فرقہ کوئی نہیں، فرمایا فرقہ رینج لنے ایک انج دی صورت بنا کے بیج دینا بیکھی انو جایا جے منی میں نو جایا، فرمایا بیکھیوں نو جایا جائے منی میں نو جایا جائے، اللہ فرمایا کملی والے پھر کارینج لینے ہاتھ تینو دے دینا بچ پکڑ اپنی رکھ دینا سونے اکھاں تینو دے دینا بچ بیخنا اپنا رکھ دینا سونے زبان تینو دے دینا بچ بولی اپنی رکھ دینا سونے کن تینو دے دینا بچ سماعت اپنی رکھ دینا قدم تینو دے دینا بچ ٹور اپنی رکھ دینا کملی والے مکھدی مکا دیوا صورت تینو دے دینا بچ جلوہ اپنا رکھ دینا۔ فرمایا لوگو جو تسی آخر جو دلیل کیے تے دعویٰ کیے تے فرمایا انج دی صورت بنا کے بیج دینا ویکھیو سے سونے نو جایا جے تے منی میں نو جایا جے ویکھیو نو جایا جے تے منی میں نو جایا جے فرمایا کملی والیا پھر کر انج لیمیا تینو صورت تینو دے دینا ویت جلوہ اپنا رکھ دینا۔ پھر حافظ منیر صاحب جنہ سرکار دا چہرہ بیکھیا نا تے انہوں نے پھر کہنا پیا لم ادا قبلہ ولا بعدہ مثلہ سونیا تیری کیا وعدہ جنہ سرکار دا چہرہ بیکھیا انہوں نے بیکھیا کیا انہ وجہہ لیسا بوجہ الکذاب، ایٹا سونا چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکتا۔ میرا دل کرتا ہے جو سرکار دی شان بیکھی نا شاعر نے تو بڑا مٹھا رنگ پیش کیتا جائے سبحان اللہ بولو ترجمہ کرا لے آئیے ہاتھ چوکے بولو
لو بھئی وقت بڑا ہو گیا، میں زیادہ الجھانا نہیں چاہتا، میں پہلے شعر دسے نا، میں پڑھاں گا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تے ہاتھ ایتھے ہوئے، تو کوشش کرو کہ انہاں گوڑیاں دے پاک اچھل کے آنکھوں سونے کیا بات ہے۔ میں آکھاں گا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری، سرور انبیاء تیری، جنہوں پتہ میرے نبی دی کیا بات ہے وہ ہاتھ چکے بولے گا سرور انبیاء تیری۔ اچھا یا اللہ جڑا میں زور لا کے پڑھے اے کملی والیا تیری کیا بات ہے، اج رات نو آنکھ لگے کملی والے آقا دا دیدار نصیب ہو جائے تو چہرہ ویکھ کے آکھے سرور انبیاء تیری۔ اسے باسی ایسا کہ بولے کہ آخدہ یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری، سرور انبیاء تیری، سرور انبیاء تیری، سرور انبیاء تیری۔ یا نجردوں میں ہاتھ چوکے پڑے او دے بختہ تے کرم فرما دے، او دے نصیب کھول دے، کملی والے آقا یا جان اج رات نو آنکھ لگ جاوے، لگ مدینے والے نال جاوے، کملی والے آقا کرم فرما دے، خواب دے اندر آ جان تے چہرہ بے کے صبح لوگاں نو آنکھے سرور انبیاء تیری، سرور انبیاء تیری کیا بات ہے، رحمت دو جہاں ایک تیری ذات ہے، اے حبیب خدا تیری، اللہ اکبر۔ یا رسول اللہ، یا علی، یا علی، یا علی، سرور انبیاء تیری، سونے تیری کیا بات ہے۔ ایتھے گل سناواں، اسی کار بنانا ہوئے نا، کوٹھی تیار کرنی کر بنانا ہوئے تے اسی نا مستری دے کول جانے ہیں تے جا کے آخنے مستری صاحب تانوں ٹھیکہ دینا ہے لیکن سانوں بخاؤ تساں کدے چنگا کام کیتا ہے، کوئی انج دا کام بخاؤ کہ اسی ویکھ کے مانا جائے جڑا مستری نے کمال دا مکان بنایا اسی بھی انج دا بنوانا ہے۔ تے مینوں سچی دوستو جو مستری پکڑ کے تانوں لے جاوے ڈنگراں والے ٹارے سے تے ٹھیکہ دو گے نہیں، تو جی اوہی مستری تانوں پکڑ کے صبح اپنے محلے دی چنگی تے سونی تے کمال دی مسجد جڑی مستری نے اپنے ہتھاں دے نال تیار کیتی ہوئے تے او بخائے تے پھر ٹھیکہ دو گے۔ انج ہی جدوں اج بندہ کام تو واپس آوے نا اور آسان کر کے سمجھا دے ماں، رات پوے کام تو تھکیا ہوئے تے بھوک کمال دی لگی ہوئے تے کھانا سامنے ہوئے تے لقمہ لگاوے تے کھانے دا مزہ ہوئے تے آکھے اج کمال دا کھانا بنے تے کول بی بی کھلو کے خوش ہو جاندی ہے، راضی ہو جاندی ہے، پوچھیا جاوے تعریف کھانے دی کیتی ہے راضی توں پئی ہونی ہے تے پتہ کی بول کے آکھدی ہے پاویں تعریف کھانے دی ہو رہی ہے بنایا تے میں نا تے جدوں کملی والے دا چہرہ ویکھ کے لوکاں آکھیا سونیا تیری کیا بات ہے تے عرشاں تے بیٹھ کے رب راضی ہو گیا، عرشاں تے بیٹھ کے رب راضی ہو گیا، عرض کیتی ربا تعریف تے کملی والے دی کیتی ہے تے راضی توں پیا ہونا ہے، فرمایا پاویں تعریف کملی والے دی ہو رہی ہے بنا کے تے میں بھیجیا ہے نا، اے سونا بنا کے تے میں بھیجیا ہے۔ حضرات گرامی توجہ فرمایا جے، آؤ ہن میں اگلی گل شروع کراں۔ حضور دی امی جان آپ نا بچپن دے اندر نے تے آپ فرمان کیوں ساڑھے علاقے دے اندر نا ایک عورت آن دی جدہ نا سودا بنت زمع آئے، وہ آکے نا ہتھاں دی لکیراں بیک کے تقدیراں دس دیندی ہے، سارے لوگ اکٹھے ہو کے اودے کول آئے تے آکے انہوں اپنے ہتھاں دی لکیراں بیک لگ دینے، جدو خود عورت پیدا ہوئی سی نا ایدہ رنگ کالا تے اکھیاں نیلیاں سان، ایدے باپ نو پتا چلیا تے انہیں اپنے نوکر نو آکھا جائے نو زندہ دفن کر دے، انہیں بچی نو پکڑیا تے گیا جا کر قبر کھودنی شروع کی تھی نا تے غیب چو آواز آئی انو نام آ رہی ہے، انہیں باہر نکل کے دیکھا آواز کدھروں آ رہی ہے، آواز کدھروں آ رہی ہے، آواز دینے والا نظر ہی نہ آیا
تے اپنا واہم سمجھ کے نا پھر مٹی پٹنی شروع کی تھی. پھر آواز آئی انہوں نہ ماری. انہیں پھر دیکھا کوئی نظر ہی نہیں آ رہا. تیسری باری جدو مٹی پٹنی شروع کی تھی نا تے ہن آواز آئی انہوں نہ ماری رکھ جا جے تواڈے کولوں نہیں پلدی تے اسی آپ ہی پاڑ لواں گے, اسی آپ ہی پاڑ لواں گے. انہیں دیکھا بچی بڑیاں شانہ والی ہے, پالیا جوان کیتا تے بچی جوان ہو کے بڑی بڑی عالمہ بڑی بڑی فاضلہ تے بڑی بڑی کائنہ عورت بنی. رب اتنا علم دیتا کہ ہاتھاں دی لکیراں ویکھ کے تقدیراں دس دیندی. اما آمنہ فرما دیا چانک میں ویکھنیاں رولا پہ گیا ہے کیسو دا بنت زمائی آ گئی ہے. سارے لوکی کٹھے ہو کے آ گئی اپنے ہاتھاں دی لکیراں ویکھاں لگ دے نہیں. سارے نے ہاتھاں دی لکیراں ویکھاں لیاں نے. جدو میری باری آ گئی میں اپنا ہاتھ ویکھانی ہوں. میرا ہاتھ پکڑ کے ویکھ آکھ دیئے لوگوں بچی کون ہے, اے بچی کون ہے. لوگاں بول کے آکھا باہا بن عبد مناف دی بیٹھی ہے, اے باہا بن عبد مناف دی دی ہے. تو رولا پا کے آکھ دیئے حادث النذیرہ او طولت النذیرہ. آکھ دیئے میرا علم اکھدا ہے جدو بچی جوان ہوئے گی یا تے آپ نبی بنے گی یا کس نبی دی ماں بنے, یا آپ نبی بنے گی تو یا کس نبی دی ماں بنے گی. پہلے بشارتہ ملنیاں شروع ہو گئی. چلیے کسی عاشق دے مدار تو جو سبحان اللہ بولو دے. حافظ صاحب چلے گئے لنگر بنایا انہوں تے بان دیئے سبحان اللہ. میرے لنگر کھانے والی قوم اچھا بولو سبحان اللہ. اے اچھا نہ بولے آجے کتے آواز نہ باہر چلی جاوے تے ہاتھ نہ مات چکے آجے کتے کوئی بندہ شہید ہی نہیں ہو جاوے. عاشق نے جدو سرکار دی ماں جان دی شان ویکھی تے بول کے آنکھ دائیں تے بازئی چھا کوئی نہیں, تے بازئی چھا کوئی نہیں. میرے آقا دی ماں ورگی سارے جگہ وچ ماں کوئی نہیں. ورگی سارے جگ وچ آؤ بھائی ہن اگلی گالو سلامہ او بھی وقت آ گیا. اما آمنہ فرما دیا نے ہن سونا میرے شکم سے آ گیا تو میں کی بیکھنی ہے جیڑے پاسا جانیاں منو مبارکہ مل دیاں منو سلام مل دینے. او بھی وقت آ گیا جس رات نو سونے نے دنیا تشریف لے کے آنی ہے تو میں بڑی پریشان تے حیران تو دعا کرنی یا اللہ جدو بچے دی ولادت دا وقت ہوئے نا تے عورت دے کول عورت دا ہونا لازمی ہوندہ ہے. میرے کول تے عورت ہی کوئی نہیں. آپ فرما دیا میں نگال سوچنی اچانک چاری عورتیں ہوندیاں نے, اچانک چاری عورتیں ہوندیاں نہیں. میں پوچھنیاں نہیں ہونے والی ہو تسی کون ہو کتھوں آئیاں جے. عورتیں بول کے آنکھ دیا نے آمینہ پریشان نہ آئیو اسی جنت دے پیچھے آئیاں. میں پوچھیا نہیں تھوڑا نام کی ہے. ایک بول کے آنکھ دیئے میرا نام ہوا ہے, دوسری بول کے آنکھ دیئے میرا نام سیاہ ہے, تیسری بول کے آنکھ دیئے میرا نام سارا ہے, چوتھی بول کے آنکھ دیئے میں عیسیٰ دی ماں مریم. میں پوچھیا نہیں کیڑے کمی آئیاں عورتاں بول کے آنکھ دیئے نے آمینہ مقدرہ تے ناز کرنیاں محمدیاں دائیاں بڑھ کے آئیاں. قدرہ تے ناد کر رہی ہیں محمدیاں دائیاں بن کے آ گیا. فرمایا خرجہ منی نور میرے بدن دے بچوں نور خارج ہو گیا, ہر پاس روشنائی ہو گئی. تے میں مکے بہ کے نا ملک شام دے محلات پائی بیخنیاں ملاد منعن والے ہو, اب محفلہ سجان والے ہو, ایک گلی محلے سجان والے ہو, لائٹنگ کرنے والے ہو تے محفل دے بچ آ کے بہن والے ہو. میں نو سچی دسے آجے جی گل دی سمجھ آبے مطابع سبحان اللہ دی ٹھال لانی چاہی دی ہے. او جی دی ماں کئی میلان دا سفر ہے, کئی راتان دا سفر ہے, او ماں مکے بہ کے ملک شام دے محلات ویکھ سک دیئے. فرمانا پوے گا کمری والا گنبد خدا جے ساڈا میلاد بھی ویکھ سکدا, ساڈا میلاد بھی ویکھ سکدا ہے. اما آمنہ فرما دیا ہر پاس روشنائی ہو گئی. اسے واسطے عاشق بول کے آخدا دور دنیا تھا اندھیرا ہو گیا پھر آ گیا سونا سویرا. لو بھئی میں پورا شعر پڑھاں گا. دور دنیا تو اندھیرا ہو گیا جنہوں یقین نہ آ گیا سونا تے آج سویرا ہو گیا.
تے او ہاتھ چوک کے آکھے گا آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا آ گیا سونا سویرا جڑے نہیں نہ پڑھتے جنہ نہیں ہاتھ چکے انہاں واسطے گل اپنے دل دے اندر چاتی مار کے بیکھو جے تواڈے دل دے اندر کفر دا اندھیرا ہے نا تو پھر نہ بولے آجے جے تواڈے دل دے اندر عشق مصطفیٰ دے سرکار دے ایمان دا سویرا ہے نا تو پھر تساں مچل کے کہنا آ گیا سونا سویرا جڑا ہاتھ نہیں چکدا نال دا سہارا کرابے آ گیا سونا سویرا اسے باسی اسی کہنے آن دور دنیا تو اندھیرا ہو گیا پھر آ گیا سونا سویرا اے آ گیا سونا سویرا اے آ گیا سونا سویرا یا اللہ جنہ میں نہ ہاتھ چوکے پڑے آئے جنہ نہیں پڑے انہاں واسطے بھی دعا جڑا ہاتھ چوکے آکھے آ گیا سونا سویرا ہو گیا محفل تو جاوے جا کے سو جاوے آنکھ مدینے والے نہ لگ جاوے کملی والے آقا آ جان صبح اٹھ کے لوکاں نہیں آکھے رتی آ گیا سونا سویرا اے آ گیا سونا سویرا گونج پا دیو آ گیا اے آ گیا او گیا صبح صاحب یا ملاد منان والے ہوں کوئی بھی تھانو پوچھے اما فل کیوں سجائی سی آہا لائٹی کیوں کی تی سی اگلیاں بازار کیوں سجائے نے اپنے گھرانوں کیوں سجایا ہے لڑنا بھی نہیں کوئی بحث بھی نہیں کرنی بس ہی کوئی گل کہنی ہے یہ سارا کچھ تاں کیتا ہے کہ آ گیا سونا سویرا اے آ گیا سونا اے سویرا ہو گیا اے آ گیا سویرا ہو گیا لبی اچھا بولو سبحان اللہ وقت کافی زیادہ بیت کے میں نے 5 تن پاک دینا دے صرف 5 منٹ ملے کیونکہ عشق مصطفیٰ میں نے اپنا پتہ ہے میں الحمدللہ پچھو پڑھ کے آئی تھے پڑھے تے 2 بجے لگ بھگ جا کے میں اپنے فروز علی پولتے بھی پڑھنا جا کے تے صبح جمعہ بھی ہے مصروفیات ہیں دیئے تے میں الحمدللہ جنہ تھکی آیا سا لیکن عشق مصطفیٰ میں دسنا اے چاہ رہا ہوں کہ جدو بندہ عشق مصطفیٰ دی شمع دل دے بے چلاندہ ہے نا نہ دنیا دی پتہ چلدا ہے تو نہ ٹائم دا پتہ چل رہا ہے بس ایک کوئی فکر ہوندی ہے کملی والا راضی ہو جائے کملی والا راضی ہو جائے حضرات گرامی کملی والے آقا دی ولادت ہو گئی سرکار تشریف لے کے آگے اما حلیمہ آئی لینڈ بڑی لمبی گل میں 5 منٹ ملے ہیں 5 دے وچ کلوز کرنی ہے اما حلیمہ جدو آئیاں نا تے اما حلیمہ جدو کرن ٹرن لگیاں تے ایک سفید نا کپڑیاں دے وچ بابا آیا تے حافظ منیر صاحب سامنے کھڑا ہو گیا تے اما حلیمہ پہلے روندی تھی یا اللہ میں بھی ماڑی میری ڈاچی بھی ماڑی میرا گھر بھی ماڑا میں آپ بھی ماڑی تے سونے میرا کی بنے گا تے سفید پوش بابا آیا تے آکے آخدہ حلیمہ تینوں مبارک ہوئے میں پوچھا دی تسی کون ہو اور بابا بول کے آخدہ آمینہ تینوں مبارک ہوئے میں تیرا او شکران جڑا غریبی وچ رب دا شکر کر دی رہی ہیں بھائی ان شکر تو لعزیدنکم اللہ فرما تو شکر کرے میں تینوں چوکھا داں گا بوتا داں گا اے ملاد منانا والی سبق جے اوکھا پارا ویلا آ جاوے نا خدا شکر کریا کرو صبر کریا کرو جدو سوکھا ویلا آئے گا نا انہا مال اسر یسرا پھر تنگی دبا جدو سانی آندی نا تو دکھ سارے پھل جاندے آندے
अम्मा हलीमा हुण बाबे दे कोल आईयां बाबे ने पुछया ते लैके जदों चलियां ना मैं केड़ा रंग पेश करा बाबा कहंदा हैगा वाह वाह नी हलीमा ए तेरे ते अज करम कमाया जाना है वाह वाह नी हलीमा तेरे ते अज करम कमाया जाना है एक वाहिद यकता तेरी गोद अंदर एक जौहर पाया जाना है। अम्मा हलीमा टुरी टुरी आई जो सरकार दे कोल गई इख्तिसार ना अर्ज करा सरकार नू पकड़िया सीने नाल लाया जिस्म दे विच भी जान लगी डाची च भी जान आ गई डाची दे बैठी ते डाची विच भी जान आ गई। अम्मा हलीमा हुण लैके जो टुरन लगी ना ते हाफज जी सरकार ने ना ओ जड़ियां ना ऊँटनी दियां लगामा कह लो रस्सी कह लो पकड़ लई ओ नरम नरम मिठे मिठे हत्थां नाल जो सरकार ने डाची दी मुहार पकड़ी ना अम्मा हलीमा ख्याल में तखय्युल च कहंदी कि वे सोहणिया मैं गरीबनी ने ये रस्सियां वट के बनाईयां ते सोहणिया तेरे आ फुल्लां तो भी नाजुक हाथ सोहणिया छड़ दे ते सरकार फरमाया हैगा अम्मा तेनू नहीं पता मैनू ना रोक जिदी मुहार मुहम्मद दे हाथ विच आ जावे ना वो पिछ नहीं लंघदे पार लंघ जांदे होंदे जे ओ पार लंघ जांदे होंदे जे। अम्मा हलीमा सरकार नूं लैके टुरदियां जांदियां ने हर सहामद नूं भी बिठा लिया हलीमा भी बह गई है सरकार नूं भी बिठा लिया है हुण डाची टुरदी जा रही है सारा काफला पीछे रह गया है हलीमा अगे लग गई है पिछा औरतां दाइयां बोल के आखदियां ने नी पिछा वेख के हलीमा लगदी जे एक आखदी ओ ते माड़ी बड़ी जे ओदी डाची न जोगी नहीं दौड़ जे डासियां दौड़ा के हलीमा नूं आवाज मार के ओदे बराबर आईयां ने पुछया हलीमा लगदा मक्खियों नवीं सवारी लेके आई है हलीमा आखदी है ना ना मैं सवारी नवी नहीं लेके आई बस मक्खियों नवा सवार लेके आई मैं बस मक्खियों नवा सवार लेके आई हलीमा घर लेके आई ना ते 7 बकरियां सन अम्मा हलीमा दियां सरकार दे आउण दी बरकत नाल 700 बन गईयां। अगे हाफज जी ओ दुध चोंदे ने ते दुध आउंदा नहीं खैरी विच अज सरकार आए ना तो दुध मुकदा नहीं खैरी विच। मैं किताब के अंदर पढ़िया से नबी शरीफ सिर ते हलबिया सिर दी किताबां दे अंदर ओ जेड़ा बंदा बीमार हो जाता या जेड़ी औरत या जेड़ा जानवर ओ हलीमा दे घर लैके आंदे ने ते आखदे ने हलीमा ओ अपने सोने जलाल नूं कहना देते हाथ फेरे ते ठीक हो जाएगा। मेरे नबी दा बस फड़ के इंज करके हाथ फेरदे ने रब शिफा दे दिंदा उन्होंने सारे गल नचोड़े वे आखिर ते भाई तकरीर खत्म हो गई मैं 5 मिनट मिले सन एक शेर सुनो तो मैं इजाजत चाहूँगा फिर जिंदगी ने वफा की तो इंशाल्लाह फिर पढ़ांगे। पढ़िए शेर सारे जग तो हलीमा गरीबनी सी सारे जग तो हलीमा गरीबनी सी कमली वाले नू लैके अमीर हो गई रब फजल किता ओदे पाग जागे सारे जग दियां दाइयां दी पीर हो गई।